ہندوستان دے اندر ایک ماں سی، ماں عورت سی، ایک بندہ او دا تعلق قادیانیہ نال ہو گیا. اس بندے دا تعلق او دی بیوی بڑی پریشان ہو. انہیں کیا میں کیا کروں؟ انہیں کیا اے پلیدی، اے شیطانیت، اے کفر میرے گھر بھی باڑا ہے. عورت بڑی نیک سی، عورتاں نیک ہون تے گھر اجڑ دے نہیں. یہ یاد رکھیا جائے، عورت نیک ہوئے تے اجڑے گھراں بھی آ کے وسا دیندی ہے. انہیں آکھیا اے پلیدی، اے کفر میرے گھر بھی آ بڑیا. توجہ دے نال ذرا یاد سننا. انہیں کہا میرے گھر بھی آ بڑیا. انہیں کہہ دے واسطے میں لڑتے سکتی نہیں، جنگ نہیں کر سکتی. انہیں اپنی اولاد نو کٹھا کیتا. انہیں کہا میں کون ہاں؟ اولاد آکھے تو ساڈی ماں ہے. انہیں کہا اڑاؤ. انہیں جننے پیسے سننا بازاروں چیزاں خرید کے لے آندیاں، اولاد نو جیڑی جیڑی چیز پسند سی او لے آندیاں. اے لتیے توں لے لے، لے پترہ توں لے لے، لے پترہ توں لے لے، لے پترہ توں لے لے. سارے بڑا خوش. اماں خیر ہے؟ انہیں کہا پترو انہا چیزاں دی قیمت میں تو اڈے کلو اپنی خدمت نہیں مانگ دی. سن دے پہ یار، میں تو اڈے کلو اپنی خدمت نہیں مانگ دی. انہیں کہا اماں کی مانگنی ہے؟ توجہ دنال عورت نے نا اپنے دوپٹے دی پوٹلی نے کھولے انج کر کے نا جو وچ نکیاں نکیاں تسبیحاں سن. سن دے پہ یار، انہیں تسبیحاں کڑ کے اپنی اولاد دے ہاتھ وچ دتیاں. انہیں کہا تواڈے پیو دا تعلق ہو گیا مرزائیاں نال، جڑے ختم نبوت دے منکر نے انہاں دے نال تعلق ہو گیا ہے. تو انہیں کہا اماں ایسا کی کرنا ہے؟ انہیں کہا پترو جدوں اے تسبیح پڑھ لو، جدوں ابا آ جاوے نا تے ایک کم کرنا ہے. جڑے ویلے جناب والی مائی کہن لگی لاؤ پترو ہاتھاں میں تسبیحاں پڑھ لو. آکھیا اماں انہاں تسبیحاں دا کی کرنا ہے؟ آکھیا تہاڈا ابا او دا تعلق مرزائیاں دے نال قادیانیاں دے نال ہو گیا ہے. آکھیا اماں پھر؟ آکھیا میرے آقا دی ختم نبوت دے منکر نے میرے آقا نو آخری نبی نہیں من دے. تواڈے باپ دا تعلق انہاں دے نال ہو گیا ہے، تواڈے ابے دی یاری انہاں دے نال ہو گئی ہے. آکھیا اماں ایسا کی کرنا ہے؟ آکھیا پترو میں چیزاں توانو لیا دیندی رواں گی. اگر مینوں وجود دا حصہ کٹ کے بھی بیچنا پیا میں ویچ دیاں گی، پر تواڈیاں ضرورتاں پوریاں کراں گی. میری ایک ہی گل من لو، ایک ہی گل من لو، ایک ہی گل من لو. آکھیا اماں کیڑی گل ہے؟ آکھیا جدوں تہاڈا ابا آ جائے تسبیحاں پڑھ لو اچھا اچھا ابے نو پڑھ کے سنانا دے کہ محمد آخری نبی ہے، آخری نبی. اے ماما دی تربیت سجے، اے ماما سجے جنہ آخر بندے نے ٹرتے جانے نا دنیا تو، وہ بی بی دنیا تو ٹر گئی. جناب والی جلے والا بی بی دنیا تو گئی. توجہ ہے توڑی میرے والے جڑے ویلے بی بی دا جان دا ٹائم آیا تے رو کی آندی ہے مدینے دیا تاجدارا میں اپنی اولاد دی تربیت تیرے پیار تے کیتی ہے. تے آندی ہے لو آقا اسا توڑ نبھائی تے جان دتی راہ تیرے حشر دیانے شرما رکھ نہیں تے پردے کج نہیں میرے. حشر دیانے حشر دیانے شرما رکھ نہیں تے پردے کج نہیں میرے. جڑے ویلے جناب والی عورت دنیا تو چلی گئی او دی اولاد نے خواب وچ ویکھیا کہ انہاں دی اماں جنت دے اندر سونے دے محل دے اندر
سونے دے تخت تے بیٹھ کے سونے نہ لکھیا قرآن پہ پڑھ دیئے دی اماں جنت دی اندر سونے دا محل ہے سونے دا تخت ہے او دیتے بے کے سونے نہ لکھیا قرآن پہ پڑھ دیئے ذرا توجہ فرمانا اولاد نے پوچھیا اماں اے مقام کیویں ملیا اے شان کیویں ملیا اے عزت کیویں ملیا اے وقار کیویں ملیا اے مقام کیویں ملیا آکیا وے پترو میں جدو اچھے قبر وچ پہنچیا مدینہ دے تاجدار نے فرمایا بی بی دنیا میں چرا کے